سارے اچھا میں پیادہ چایا سار کلثوم نے غازی دا آنکھیں چم کے وال بھرا دے تیرا سر چایا ہے تو آدھا ہمیں مینو سمجھیا کرا بی بی آدھی پھرا چھی میرے قاسم دے سیرے میرے اصغر دا تیر میرے جرنیل دے بازو آدھے سجاد جڑا اجڑے وسطہ باکر دا بابا دے کتھے آدھے سجاد وطن لگا جا سید آدھے میرے نانے دے آدھے نجف لگا جا سید آدھے میرے دادے دے آدھے کربلا لگا جا سید آدھے میرے بابے دے ہاتھ بند نہیں آدھے کون وارث سید آدھے پہلا وارث لا الہ الا اللہ شاباش دوسرا وارث محمد رسول اللہ تیسرا وارث علی ولی اللہ دے بس سجاد فرمایا سر ڈھیران چاونا لے تھوڑے بہت شکریہ جناح ہے اللہ جانے سران دی ترتیب کیویں بنی اللہ جانے ترے معاملہ سر آئے کیویں اللہ جانے پتران دے بھیراوان دے سر بہنا چاہے کیویں ترے معامل ٹر پہ نہیں پڑھدا غریبان لے قبرستان کیویں رو سن دے بڑا وکھرج ایک بند پڑھنا ہے یہ نہیں آدھا آئندہ سال تک ہاں یہ ضرور آدھا جو مجلس کمپلیٹ ہو جائے گی دعا کرو گے یا مجلس سن کے باہر جا سو وقفے نال گرمی ہے یہ درختہ تلے فقیر دی جا کل بے کے نا تے اگر تینو یاد رہا نا بند تو میرے حق کے دعا ضرور کر ترے معامل طور پہ نہیں پڑھدا غریبان لے قبر میرے مولا آدھا کرے مصائب دے احترام اج پچھا بے گئے تو میں تاں بلائے اللہ رشاند رنگلا ویسے تھوڑا جا میں اپنی طبیعت جبر کر کے بند پڑھنا چاہ رہا تیرا حق کے تیرے حوالے کرا موڑے تے ہتھ رکھ کے دے اماں وطن چلیے لوگ اکسن علی دیاں دھیاں جنگلہ چرول گئیاں اماں دھیاں نالو نوہ ڈھیر پیاریاں ہوندیاں مطا توڑا تاریخ اج لکھی وے جو علی دیاں نوہ ہی جنگلہ چرولی بی بی آدھی سجاد میں کوئی دسنا ہے میں کون اماں کے پوچھیا گڑ کے ولنا ممبر تے کھلو کے پیادا کم از کم صبح 9 بجے میں شروع کرا تو کم از کم 2 بجے میں کمپلیٹ کرا علی دیاں دھیاں دا اجڑنا میں ایک سطر آکھن لنگا زندگی دے نہیں پتا اے ٹر پئی اے علی دیاں دھیاں دی جڑے جنازیاں دی قطار آئی کربلا دی جاگیر دے بننے تے بند چھوڑنا جابر دی دید پئی ذہنی سوچ کے در نہیں اے اور نہیں عباس دی سینڈ دے معامل اے حالت نہیں ہے او نہیں پھر اپنے آپ نوادے وعدہ دے سامنے ات بن کے پیا دیئے سالار شریف مسافرانہ میری پوری کرمن شاہ چاہ ہن پھٹے